25 سال ہو گئے حضرت عباس دی شہادت پڑھ دیا. میں فاتحہ بیچ بھی ایک گل کی تھی, میں کہ 25 سال ہو گئے شہادت پڑھ دیا. سال بہت گھٹ پڑھ دام, سال دے بعد ہی پڑھ دام, چونکہ میں زندگی میں جو مضمون گھٹ پڑھن کے وہ دی 2 وجوہات ہوئی ہیں. یا تو انہاں دی بہت گہرائی چاہ میں تاں گھٹ پڑھن, یا جو انہاں دی معرفت نہیں ہوئی تاں زیادہ نہیں پڑھے. جوانو اس درد دے وچوں پڑھن والے نوں لگنا پوندا ہے. علی با شادیاں دھیاں نال اور پتراں نال کسنا پوندا ہے پڑھن والے نوں, پتھر جھلنے پوندے نے, بازاراں چوں لگنا پوندا ہے. نروار دینا جدو غم تاری ہو جاندہ ہے پھر بندہ اس غم نو بیان کر سکتا ہے. جوانو یاد رکھے آئے 25 سال ہو گئے حضرت عباس بادشاہ دی شہادت پڑھ دیا. کم از کم محرم میں اجتماع پڑھیے اور ہر سال پڑھیے تو میں حیران ہو جاندہ ہوں کہ اتنا گریا ہوندہ ہے, اتنا پرسہ ہوندہ ہے کہ لوگ ایک ایک وین تے منہ زخمی ہو جاندے لوگاں دے لوگ. تو ہون پتہ لگے ہے بھی وہ کسے نہ کسے دا کوئی نقصان. لوگ مڑاپڑے انہوں نہ روندے, لوگ حسین دے عباس جے بھران روندے. میں صدقے ہو جاواں بابا جی دا, سید نوالے بابا جی دا نام کی ہے جی, بابا نسیم شاہ. فاتحہ تے آ کے بیٹھے, مولا انہاں دی زندگی دراز کرے. تو میں نے پرچان لگے تو نہ میں نے ایک جملہ سنایا, بڑا دردناک جملہ. نہ فرمایا وسیم عباس اکبر بھی لتھا ہے نا, حسین منہ دے بھار نہیں ڈھٹا. اکھاں کھول لو, تھوڑی دیر بعد زحمت تمام ہو جائے گی. اگر تیرے کولے امانت ہے آنسو والی تو سین دے حوالے کر دے. اکبر جائے سونے پتر دے لان تے بھی حسین منہ دے بھار نہیں ڈھٹا. اس لئے ڈھٹا ہے جدہ 9 لاکھ آکھیا عباس مالے آگی کلان انکسرہ ظہری. اس لئے 9 لاکھ نوادہ لوگو براد لہن دے بعد میری کمر ٹوٹ گئی. آپ نہ روساں تُسی روو تاکہ ایک مکان ہوئے, ایک مصائب ہوئے. آخر تک نوے دی بھی کوشش کرساں جڑا میں محرم میں پڑھ دا آیا. مالک توڑے تے رحم کرے, میرے جملہ مرحومین تے رحم کرے, اور خدا تو ان کسے دا محتاج نہ کرے. مالک نعیم عباس دی اولاد تے رحم فرماوے. بہنن مولا صبر جمیل اور اقصا میں اپنی بہنانوں بیٹیانوں اس بیوانوں کہ سننا آج علی مجلس سے کی تسلی ہے ساڑھے واسطے کربلا, کی تسلی ہے کربلا. تو سا عزت نال ٹوریا, عزت نال ٹوریا, سجنا ٹوریا, بیڑے وچوں بھرا دا جنازہ ٹوریا, کربلا دا کفن پوا کے ٹوریا. تے جس دا میں انہیں لہنا پڑھوا نا اس تے اعلان ہویا جس علی تو بدلہ لینا ہے. آئے کر دے میں تپاس سے نال کوئی ہاتھ روندہ بیٹھو. اس دے لان تے اعلان ہویا جس علی تو بدلہ لینا ہے اس دے شکل آلہ غازی رہ گیا ہے. ماتمیوں وقت اتنا ماریا گیا ہے حضرت عباس نو. خدا تیری توفیق کے چیزا, اللہ تیری عزاداری قبول فرما. حضرت عباس تے ہائے کرن دے بدلے اللہ تیرے مرحومین تے رحم فرماوے. اور جوانوں آج روایت پڑھنا چاہنا, آج حضرت عباس دی شہادت پڑھنا چاہنا. جوانوں حضرت عباس دے لہن تو بعد وقت شامی تے کوفی جھوک گئے آن. حضرت ابو الفضل العباس دے جنازے تے جھوک گئے آن. وقت ہر کسے مارے آئے, ہر کسے مارے آئے. وقت میں بندیاں نو پڑھ دیا سنے ہیں کہ بندے آنکھیں پتہ نہیں لگیا غازی نو زین تے ڈھیر مارے آنے. کوئی شیعہ ایسا نہیں جس دے دل چل مالے راج نہ ہوئے, کوئی سنی ایسا نہیں جس دے دل پہرا نہ ہوئے. روانہ لے آپ اندازہ کرو تو آڈے میرے ٹورے نسا عزت نہ جتھو چاہندے آسے پورا بدن اٹھین دائی. آئیو اکبر دا بابا سجیوں چاہندہ ہی تلاش کھڑ جان دی آئی. ہائے کری جڑے غازی دے نام کرو کھبیوں چاہندہ ہی تلاش کھڑ جان دی آئی. ہائے کرنا لے عباس ہو شہید ہے جس دا دھاڑ کربلا تقسیم ہو جائے تے سیر شام تائیں مرید آ گیا ہے. بڑی منظور مجلس ہے, خدا تیرے ترحم فرما. سیر کتے آئی جی علی اکبر دا سانگ تے علی اصغر چھوٹا ہی, سیر کتے آئی سانگ تے. امیر قاسم گھوڑے بھجے لاش تے, ویکھو پردے داراں نہیں مباز دے سوگواراں, جگرہ ویکھو لی دی ادھیا دا
بہناں نو قبرستان تائیں کسے نہیں جان دیتا، ہسپتال اچ کسے نہیں بان دیتا، جھٹ بعد آدھیا نوکھا ہوندہ تے ساتھو وکھیندہ نا آئیو غازی دیا بہناں 1600 میل کٹیو یا سار گھوڑے دی گردن نال تو ہائے کیتی ہے خدا تے نظرتا فرماوے گھوڑا بجدا کبھی سجے زانو تے لگدا اے کوئی غازی دا ماتمہ میری مجلس ہے کبھی کھپے زانو تے لگدائی تے جدو قیدہ رہا ہو یا نا سارے اندر سر پہچانے غازی دے سر دی پہچان ہی سجدہ کچھ دیا سجاد کہندہ سارے رات رو کے آتا ہے تیرے پردے آدھا زامے نے یہ تیرے پردے آدھا نگرہ مان عباس جیا معصوم بھیرا عباس جیا جرنیل بھیرا عباس جیا طاقتور تے وفادار بھیرا ایسے بھیرا دے بعد اجرلیاں لی دیا دھیا خدا دی قسم مولا دے ذاکرین بھی رو رہے ہیں عزادار بھی رو رہے ہیں میرے شیعہ سنی بھائی بھی رو رہے ہو قسمت علی بادشاہ دی دھیا دی میں ایک دعا منگوہاں ہائے کر تیری مرضی آمین آگ تیری مرضی جو آکسیں اللہ اس نو قبول چکر سی میں دعا پہ منگدہ انشاءاللہ کسے بھرا دے سامنے بھرا مری نہ جاؤ ہائے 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 بھلاو نہیں بھائی بھلاو نہیں انشاءاللہ بھرا مندے جوڑ تے مان سلامت ہوئے پڑھے انشاءاللہ بھرا دے سامنے میں صدقے ہو جاؤں بھرا دے ٹورن دی وکھری پیڑ ہوندی ہے درد نہیں ہوندہ ایک ہی ہو جائے پیڑ ہوندی ہے جڑی لب دی نہیں بھئی ہو کڑی جاتے رہی ہے اے ہوندی راندی ہو ہائے کرنا لیا قسمت لی دیا دھیاں دی تیرے میرے تو ایک جبان دی موت نہیں برداشت ہوندی سجے وے دیا ہی تے ہاتھ بھرا مان دے پاتے کھبے وے دیا ہی تا 6 پتران دے قاتل سامنے وے دیا ہی تا حسین جے بھرا دا قاتل تے جدو اپنے آل وے دیا ہی تے والان دا پردہ چادر قاتل نہا کے لئے حوصلہ علی دی دھی تیرے حوصلے تلک لک سلا میری شہن تیرے درد اور دکھ نو ویکھے تے اپنا دکھ شکر دے مقام تے معلوم ہو جائے تے محسوس ہوئے کہ سن شکر کرنا چاہیے میں صدقیوں جوانوں وین کریے ماتم پڑیے روندہ ہو جس تک کوئی نقصان ہوئے حضرت ابو الفضل سب تو زیادہ 2 انجنن مارے آگیا کربلا 2 ہستیاں تے ظلم ڈھیر ہویا کربلا حضرت علی اکبر 750 زخم ہائے ہائے تو صرف ایک برچی سنیے 750 زخم حضرت امیر قاسم تے بھی 1200 اگر میں ٹھیک آکھ رہے ہیں تا 1000 دے لگ بھگ زخم ہیں حضرت امیر قاسم دے تنک دستے 2 شہید ایسے جنان دیتے بیٹھا رہے ہیں مرخ پر زخم گھنی نہیں سگیا ہائے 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 آدھن جناب قاسم دا ہر ٹکڑا زخمی ہے 2 دی گین ہوئی نہیں سکی جڑے حسین تے عباس دے غم میں روندے وہ دنیا دے کسے غم میں نہیں روندے ہائے کر کے رونا لیا حضرت عباس تے حسین ابن علی یہ 2 جنان ڈھیر مارے آنے ہائے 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 یہ 2 ان کے جنان دی پہچان ہی نہیں ہوندی یہ 2 ان کے جنان دے واسطے سید سجاد نو آنا پیا ہے اور سید سجاد جدو چاچے نو دفنائے تو قوم بنی اسد نو آکھے کوئی چٹائی کو اپنے گھانے چاہے کتاب دا نام حدیث کربلا اس سے تجملہ موجود ایک چٹائی دے وے چاچے دے ٹکڑے راکے تے قبرے چلہائے قوم دے لوگ آدن ہر قبرے جھٹ رکے سجاد تے باہر جھٹ رکے تے باہر بابے دی قبرے جھٹ رکے تے باہر گنجے شدہ جھٹ رکے تے باہر چاچے غازی دی قبرے ڈھل لگ گئی قوم بنی اسد دے لوگا سمجھے کہ دائیں مرتا نہیں گیا سجاد یادن جیسے نٹھائے تے مچھلی آرے کتاب دے لفظ مچھلی بان تڑپدائی تے چاچے دے ٹکڑے تے منہ رکھ کے آدھا ہے جہاں زامنے ہو بازار ہے چادر دے چاچا بھینا بازار ہے تنہا رہ گیا مان نہ مک جاوے انشاءاللہ بھیرا منو گرم ہوا نہ لگے تو مڑ بھیرا عباس حضرت عباس جیسا بھیرا تن تنہا رہ گئے اکبر لہ گئے قاسم لہ گئے اون محمد لہ گئے سجن حسین دے مارے گئے اگلے دن ایک
ایک ریسرچ ہو رہی ہے کربلا تو پہ لکھ دیا کربلا دے وچ جتنے حسین دے سپاہی آن وہ سارے سپاہی والے معیار تے پورے نان، کچھ ڈھیر چھوٹے آن. نہیں سمجھ آ رہی تو میں عمرہ گن دینا، کوئی 6 مہینے دا ہووے تے ہائے کرے آئے، کوئی 9 سال دا حسین علیہ دا نکا پوتر، کوئی 11 سال دا حضرت اون، کوئی 13 سال دا قاسم، کوئی زیادہ ضعیف آئی حضرت او بنرے بھی نال سپاہی بنائے جاندے جنہاں دی سجری شادی ہوئی ہوئے آ ہائے ہائے، یا جنہ پرنینا ہوئے آ، یا جنہاں دیاں بہنہ سیرے بنا کے انہاں جنگ تے نہیں بھیجیا جاندہ ہائے کرنا اللہ یا زیادہ بڑھڑے. مسلم افجا 90 سال، حبیب نے مظاہر 80 سال. وہ پہ لکھ دیا نے واحد عباس ہے جیڑا کلہ ہو کے لشکر بھی عباس ہے، سپاہ سالار بھی عباس ہے تے مجبور بھی عباس ہے. سپاہی دے معیار تے پورے لشکرے ہکو زہرا دے لال دا سپاہی عباس ہے. وہ بھی چوپائی کیوں بھی مجبور آئی. پیاس اللہ تاش اللہ تاش تھوڑا جیاں بہنہ رنین برادری دیاں عورتہ منہ نال پانی لایا ہے. برادری رنی ہے، رشتہ دار رنین، ماما رنین، ماسیاں رنین، جھٹ بعد کسے نہ کسے پانی پلان والی عورتاں اس ویڑے چ نال نال رہین. میں رنا منہ نال پانی لایا نے، زد کیتی نہیں پینا، نہیں جی پی لو. اس لئے میں حسین دیاں بہنہ یاد آئی، میں قدم قدم تے یاد آئی. میں آکھیا معلوم ہویا بھران رونا ہوئے کہ رون والا نال نال پانی پیتی رکھدا ہے، نہیں تو رو نہیں سکدا. بھرا باز کٹھا پہ ہوئے تے بہن 96 گھنٹے دی تصویر آئے کر پتہ نہیں کیوں رونیاں، پتہ نہیں کتنا رونیاں آئے کرنا لیا. حضرت علی اکبر قاسمون محمدیاں موت دیاں مقیاں تے ماریاں ہویاں. جدہ حضرت عباس دے خیمے میں 4 سالاں دی سکینہ پہنچ گئی ہے نا، خالی مشکیزہ کنڈ پیچھے چاہ کے چاچے دے سامنے آکے پیا دیئے چاچا میں کون ہاں. ہائے ہائے تھک نہیں اللہ واسطے ایک وین کرنے لگا، چاچا میں کون ہاں. فرمایا تو میرے سردار دی تھی ہے. پیاس انجائی کے لیے اصغر دی نبض تے ہاتھ رکھ کے بیٹھی ہے. جدہ ویکھا نا کہ لیے اصغر دمو بند ہی نہیں ہو رہے اترے تو بہن آئی نہ کوئی تچارہ لاوناس. خالی مشک چاہ کے دوڑی ہے چاچے غازی دے خیمے دے اندر آئی ہے. چاچا میں کون ہاں. حضرت بات تڑپ کے فرمائے تو میرے سردار دی دھی ہے. ہائے ہائے حسین دی دھی دا ایک نمانہ دیا سوال سنے آئے. مشکیزہ سامنے کر کے پیا دیئے نوکری سرداری دے دعوے مک گئے پھر سکتا ہے تسگر کان گھوڑ پانی. انشاءاللہ تو کدی نہ رونے آئے کرنا لیا شامل روے ہے مسائب. حضرت عباس مشک ویکھی فضل دی مال ویکھیا. ہائے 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 معصومہ مشک لے آئیے. امام اجازت نہیں پہ دیں دے وفا دے اس ستون دا وفا دے ساسمان دا اگلا جملہ سنے آئے تڑپ کے پہ آدین. بات ایک منت لا مشک دیاں ڈورا او اکبر دا خون کپڑیاں تے منہ تے میں پڑھ دیاں دیر لگ دی پئی ہے جوانوں. اے ہنیر گھل دیاں ڈھل نہیں لگی. رو کے پہ آدین مشک دیاں ڈورا وطا پوا دے. تیرے بابے دے سامنے جاسا نا تے کھیسا سکینہ پوائے. ہائے ہائے ذرا ذہن کربلا لے جامی جس دے ویڑے چ نکی جے دھیے 4 سال دی کیویں آکھے ہو سی اے گل کیویں کیتی ہو سی. حسین بادشاہ دی دھی رو کے پیا دے چاچا تہاڈا قد دراز ہے میرا سن چھوٹا ہے. جواب سنے آئے شیعہ سنی ماتمیوں تڑپ کے پیا دیں نہ روا تہاڈے سامنے جھکنا میں نے ماں سکھایا. جوانوں ہے جڑے تو ان پنجے نظر آندین علم اتے ہاتھ بنے ہوئے نظر آندین ان دے ویچ صدری ذاکری دا کی جملہ ہے تڑپ کے عباس پہ آدین میں جھکداں تُسی مشک دیاں ڈوراں پواؤ. جھک دے جھک دے جھک دے جھک دے عباس. عباس اے جس کان صادق کے آل محمد کھلون دین. عباس جس دے نات سید سجاد 7 واری کھڑے ہو جاندین تے جڑا علی دیا دیاں دا مان بھی رہا ہے. حسین دی دھی دے پیرہ تے ہاتھ جا لگے عباس دے تڑپی
ہوئی تسی دھی شبیر دی موڑے چوم کے پیا دیئے رول گئی ہاں تو سید لاتے چاچا میں وعدہ پہ کر دیا جڑے ہاتھ میرے پیرہ تلائے نہیں معاشر تنشیہ سلام کر دے رہا چاچا معاشر تو ہی تیرے ہاتھ بلند راسے نبی اسغر دی رولی ہوئی بھائن دی دعا حضرت عباس ہون جوانوں جوش جدہ آویا تیرے مولا نو ڈھیر کھلو نہیں پہ سکتا میں کوشش کردہ ایک وین کران جس تے مور علی دی دھیان دی حضرت عباس انہوں جدو جلال آویا جوش آویا ہی تو زمین اصحاب بادشاہ دی حاضری تے زمین ہلدی ویکھی اصحاب کو کرنٹ ساڑھے اپنے وجود چو گزرے ہوئے ہے اس دی تو بدولت حقا کھڑ دی توفیق ہوئی ہے آج بھی مولا عباس آئے تو ذری ہلی ہے کرنٹ نکلے پورا ایک ویری حرم ہلے ہے ہاں حضرت عباس جو تو جلال آوے آئی تے غازی دا بھار زمین نہیں ساندی سکینہ خیمے گئی ہے جا کے پیادی ہے چاچا پانی لئی آنا ہے چاچے مشک پوا دیتی ہے چاچا پانی لئی آنا ہے عباس فرمائے فضل دی ماں مجلس پوری ہو جانی ہے ماتم تیس جملے دی عباس پیادن فضل دی ماں سکینہ مشک پوائیے کون لہاوے جلدی کر من وردی چاہ دے من زرہ چاہ دے من خود چاہ دے من ڈھال چاہ دے تبر چاہ دے ترکس چاہ دے فضل گھوڑا لیا او اشل جلال نال خیمے گاہ دے ویچ گوئے چھ خیمے عباس دا جڑے زوار بیٹھے ہو عباس وردی پائیے حضرت عباس خود رکھے ہے زرہ پائیے حضرت عباس نے پوری جنگ دی تیاری کر کے ترکش تیر کمان نیزہ تلوار ڈھال خود اے عباس علی بن کے جو ٹوری ہے نا زمین زلزل آیا ہے میں ماتمی دی زیادت کرنا چاہنا اے عباس گھوڑے دی باغ ہاتھ رکھی ہے کہ بہنا دا مان فضل دی مال مو کر کے پیادہ ہے ہون پوچھنا جے اکبر نو بچی کی ہماری ہون پوچھنا یتیم دلاش تے گھوڑے کے میں جڑے سید میری مجلس سے بیٹھے ہون پوچھنا علی دیا دھیا دیا چادران رہا ہون پوچھنا کیڑا ہے جڑا حسین دو بہوا شاءاللہ مان سلامت رہنے پھراما دے بھلاو جوانو شاءاللہ تم گرم ہوا نہ لگے شاءاللہ علی دیا دھیاں تو آدے تے رحم فرماوے نہیں مباس تے رحم ہوئے جملہ مرحومین تے رحم ہوئے میری ماں دی قبر تے میرے جملہ مرحومین تے رحم ہوئے بھائی شہزاد میری چاچی مرحومہ جملہ مرحومین تے جنہاں دے تے کوئی دعا پڑھن والا نہیں انہاں دے تے رحم ہوئے حضرت عباس ایک پرچم لایا سن لینا پھر شہادت ایسی ہو سکتا نہ پڑی جاوے جوانوں حضرت عباس ایک پرچم لا امام حسین لائے یا علی حسین دے خیمے دے سامنے جڑا ٹر دیواری حضرت عباس مقتل دی روایت پڑھ رہا او پرچم روز بہن روندی آئی بے میرا حسین میرا پردہ تے میرا حسین خطرے جتا نہیں مارن آلے پچھو ملکہ تے حکومتہ نال ٹریوں یا مارن کان حوصلہ ہی ہونا بہنہ دا جنہاں دے ویران پیچھے حکومتہ لگی ہوئی تے مار کے رہیاں بہنہ دے ویر مار کے رہیاں اجار کے رہیاں جنگلہ چوکی اٹریاں نلی دیا دیا جڑا سمجھدا پی ہے معرفت نو تڑپدا پی ہے ہاتھ ملدی رہ گئی تے پھرا پس گئے تے تسے آئے سے مارے گئے کربلا وے تو غسل کفن دینا لوی دفن کرنا لوی کوئی نہ ہے امام حسین جو بہن بار بار پوچھیا نا میرے پردے نو خیر ہے یا نہیں امام حسین ایک پرچم لا دیتا بہن دے خیمے دے سامنے فرمایا جے تیہ پرچم نظر آندہ روی سمجھے تیرے پردے نو خیر ہے جدہ پرچم نظر نہ آوی او دو سمجھے پردہ خطرے ویچے عباس ٹردی واری او علم چھکے ہے یا سنی نہیں تو یا قدر نہیں کی تھی حضرت عباس لے جا میزین کربلا اوہ پرچم ہون کوئی بہنہ سمجھن میں کی پیا پڑھدا کوئی بہن سمجھے میں کی آکھرے ہیں حضرت عباس جن پرچم لے کے بھرال ٹورین تے پچھو دوڑی ہاں لی دیا دھیا پتران بھراواں دیا موتاں دیا ماریاں مکیاں والاں تے خون منہ تے خون چادران تے خون پتران بھراواں دے جنازے تے تسیاں رنیوں آئیاں عباس دے پچھے تے جویں عباس حسین دے سامنے ہون او بندہ سمجھے جس دا بھرا دنیا تو ٹر گئی ہوئے او سمجھے میں کی آکھرے ہیں عباس دی تیاری وے کہتے حسین تڑپ کے پیا دیں تمہیں اجاڑنا ہے بھلاو ہائے کرنا لیا مولا ایک حملے دی اجازت دے نہ اکبر نہیں لایا
غریب آدھے اس جنگ تیری چوپ دی لوڑ ہے، تیرے جوش دی لوڑ نہیں ہے. عباس ذرا پچھو بہنا وے، بہنا تے نظر پئیے، او میری سینہ تے نظر پئیے، وال کھلے ہوئے تڑپ دیاں عباس دا گھیرا. محرم سن کے سارا مجمع آیا بیٹھا ہے. اکبر ٹریا، عباس چڑھایا. اونو محمد ٹرے، عباس چڑھائے. حضرت قاسم ٹرے، عباس چڑھائے. عباس مولا دے اپنے ترے بھرا ٹرے، عباس چڑھائے. صحابی ٹرے، شاگرد ٹرے، عباس چڑھائے. تو جدہ عباس دی باری آئی، جدہ عباس مولا دی باری آئی تو تڑپ گئے مولا. حسین بھرا دی غربت وے کے، بھرا دے چہرے تو پریشانی سمجھ جان علی بہن تڑپ کے پیا دی رو نہیں. تیرے عبدی بھائی والا ساڑھے تے بڑے احسان ہیں عباس دے. عباس میرے ذمہ کار ساڑھے ساریاں دے پترانو اسٹوری ہے. ارمان ہے آج اسی عباس نو ماما بن کے موت آلے پاسے ٹوریں دیا ہیں، لیکن اتنی اجازت دے بے غازی دا گھوڑا میرے خیمے جو نکلے. ہائے شبیہ ذوالجناح جدہ برآمد ہو جان دیئے تے مردان دا سلام کرا کے اور تالے پاسے نہیں بھیجی جان دی. اے عباس مردان وچو علی دیاں دھیاں ٹور کے تے لے گئی یا نا اپنے خیمے بیچے. امام حسین ویدے پہن جدہ بہن دے خیمے بیچائن منگ دعا شاءاللہ چھیکڑی ویلے آخری ویلے اونجوی جیندہ بھرا بھی شاءاللہ بہن دے سامنے نہ روئے. تے جدو ٹردہ بھرا لازدہ مہمان بھرا بہنہ دے سامنے روے نا تے بہنہ مر جان دیا. کوئی ایڈے درد نال عباس رونا ہے پتہ سنا چھکڑی ملاقات ہے. جی میں بھرا رونا ہے تو میری سائن دو میں آتا عباس دی آنکھات رکھے. بی بی یادی نہ رو میرا جرنیل بھرا، بی بی یادی کہیں رو آیا میرا باب دی تصویر عباس. بی بی یادی تم رونے میں بھر جائیاں کہ میں گھر ونیا. آئے کرنا لیا تڑاپ کی یادی کہیں رو آیا میرا کول جاگیر عباس. آئے کرنا لیا تڑاپ کی یاد اللہ دے جہان جھک جرنیل وکھا جڑا طاقت دے باوجود لڑیا نہ ہوئے. آئے کرنا لیا بی بی آدیا میں وکھاواں ایک جرنیلا مدینے دا شہرہ. آئے کرنا لیا طرف کی آدھی اتنی طاقت رکھنا اندھے انگلی نال سورج چڑھا رہا، اندھے اشارے نال سورج لاندہ لیا، اوزہ انگلی نال خیبر دا در پٹیا. تیری ماتمی نال گالے بی بی رو کیا دیئے جدہ وقت آیا اوہ دھاریا بندے ہوندی زوجہ مار دے رہے. آئے کرنا لیا تڑاپ کیا دی اوہ دھاریا بندے ہوندے کوئے نواگ چلائے. ہائے دی آواز بلند ہوئے اوہ دھاریا بندے ہوندے گالے جرسیاں پا لیا. عباس تڑاپ کیا دے کونا رو کیا دی عباس تیرا بابا لیا. مرحبا مرحبا مرحبا. صدقہ رون دے آؤ تڑپ دے آؤ، کوشش کرو کوئی آنکھ خالی نہ جاوے، کوئی جھولی خالی نہیں جائے گی. حضرت عباس بہنہ دے سامنے رونے آئے کر کے روئے نہ لیا. قیامت منظر آئی جڑا عباس گھوڑے والے پاسے ٹرے آئے. علی دیاں دھیاں تڑپ کے پیاں دن کوئی آدھی ہے میرا ہد غازی ٹورے آئے، کوئی آدھی ہے میرے دو چڑھائے. آئے کر کے رونا لے علی بادشاہ دیاں دھیاں کسے جلدی نال گھوڑے دیواغ جھت پایا، کسے جلدی نال رکاب جھت پایا. رو کیا دل چارا آج اکبر ہو گیا. آئے کرنا لیا زینج رکھے آئے عباس نائی بیا ٹردہ غازی دا جنازہ بیا ٹردہ. ساڑھے ویڈٹ کوہرام سے لے ہویا جنازہ نعیم عباس جنازہ چایا. آئے کرنا لیا پتہ لگ گیا بھرا لازدہ مہمان ہوئے تب
بہنا اچاروں دیا عباس گھوڑے دیا باغاں چاہیاں نلیریاں دیا پتھرانا ماتا ہے کوئی ماتم کرنا لا کلا گھوڑا نے کریا نال زہرا دیا دیا پتھر دا دل لئی تاکابو کر کلا گھوڑا نے بھجیا نال حسین دیا بہنا تری جناب کو لو گھوڑا آیا ہے باغ ہاتھ راکے پیا دیا جے ویندا ہے تا وانجوے غازی منات زنبا تے لائی وانج کیڑی منت بی بی آدھی کال ملن نزیوا قیدیاں والے کیویں پاون ہنا اگلی گل ماتمالی ہے لاہور علی سینا دیئے کیویں ٹرنا ہے سوریاں گلیاں وچال ہے ٹر گئے روے کھائے وانج تڑاپ کے پیا دیئے کیویں بولنا مرحبا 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 میرا مولا جندہ سنی آیا انہاں سو عطا فرما جندے ہائے نے نکلی او خالی نہ جاوے ہائے جی توفیق عطا فرما ہائے کرنا لیا حضرت عباس دا گھوڑا فرات آیا حضرت عباس نے مشک بھریے فوجہ حملہ نہیں کیتا حضرت عباس کول ہی کو نیزا او میں صدقے ہو جاوان 9 لاکھ نے چھل چل مچ گئی عمر ابن سعد کول خبر پہنچی عباس فرات آیا تے کلا غازی نہیں آیا غازی دنال پچھو ٹپے تے حسین کھلوتا ہے حسین کلا نہیں کھلوتا حسین دے کڑتے حسین دیاں 6 بہناں دی نظر ہے او کلیاں نہیں کھلوتیاں پچھو 114 مستورہ دے بہنے او کلیاں نہیں کھلوتیاں 7 دے بچے خالی جام چاہے کہیں دے زینج مندر آگی وغیر رومانا لیا عمر ابن سعد آدھا اتنا مارو حسین پھرانا لپے میری ماتمی نال گل غازی مشک بھار کے موٹے دے رکھی ہے گھوڑے دے چڑھیا فوجہ دن پھر لو اتنا مارو عباس بچ کے نہ جاوے 9 لاکھ لے گل سنگا آیا ہے عباس بھرال مو کر کے آدھا ہے آنکھیں تاں تیرے اکبر دا بجلا میں بندہ ویکھنا ہے جڑا غازی دا نوکرے تے کڑپ دا نہیں ہے بھرا نال گل پیا کردا ایک ظالم وار کیتا ہے عباس دا بازو کلا غازی آدم میرا اللہ سکینہ پیاسی ہے کوئی جھولی خالی نہیں جائے گی باب الحوائی دی مجلس جو اور میں صدقے ہو جاواں رومن آلیا عباس مشہد لہائیے لہنا سنی بھئی حضرت عباس مشہد لہا کے دوئے موٹے دے رکھیے ہائیو علی دیاں دیاں دمان بھرا اپنے جھنے ہوئے بازو کو دکھائے تے طرف کے آدھے او جھانے علی اکبر دی ویل اور میں صدقے ہو جاواں موٹے جو خون دا چشمہ نکلیا غازی تیری وفا کو صدقے حضرت عباس گھوڑا بھجایا ہے بکر بن وائل وار کیتا ہے غازی دا گھوڑا بازو قلم ہویا اور میں لکا نہیں سکتا ہائے کرنا لیا ظالمہ اتنے تیر مارے نساتے غازی دی آنکھیں چلک گئے آپ انسان کر جند بازو نہ ہوئے یا زہرا مرحبا اور میں صدقے ہو جاواں ہائے کرنا لیا حضرت عباس مشک دیا دوڑا بہت لاؤڈے آواز حضرت عباس نے مشک دیا دوڑا دندان اچپائیاں حضرت عباس سینے دہیٹ مشک لکا لئی سارے جان دیو جو گرز دبار ہویا یاد رکھائے جوانوں گرز لوہے دا ہوندہ جنہوں کل لگی ہوندے میں بھینا دے پردے قربان کرا باغیا دے عشل بھجدہ جا اصغر تسا میری ماتمی نال گل جھکیو سر دے ہجران میو دیا گرز ماریا
आशक फट गई घोड़े दे कम ते मोड़ा ते आदा हुण पिछा मोड़ा बिरा दी आवाज दिया ते हुसैन सुनिए लहंदे बिरा दी कंडल वे के आदा मैथों दूर न वन नहीं तुरा संगदा टोट कमर मरे बद गई है सैयदा मैं जीना नहीं शाला कदी न रोए शाला कदी न रोए शाला दुनिया दे गम विच न रोए मातमियां अब्बास ते हमला कोई तीर मारदा कोई नेज़ा मारदा अली दियां धियां दी केड़ी हालत है अपने खैमे जो वेदी खड़ी है 114 मस्तूर छियां बीवियां ते सवाल करके आदी आलिया तेरे पर्दे नो खैर है जेड़े वेले फिरा दा परचम ज़ैनब ने झुकदा वेखिया मेरी सैन चादर लहाई है भरजाइयां दे खैमे च भज भज के आदी है मैं कोई नहीं सामे तुहाडे पर्दियां दी हुण हर कोई खुदा निगरान है बीबी आदी है मेरा लहरी आवाज़े सदकी हो जावा रोमन वाले 1 मिनट का इंतजार 1 मिनट का इंतजार रोंदा हो जाता कई नुकसान होवे भाई जी शान है दरा वैन तुम पुरसा देवन अबुल फजल अब्बास दा वैन सुन के मातम करने कोई ना उठी मेरे आगे हुसैन रोंदा हो जाता कई नुकसान होवे शिया सुनियो कयामत मंजर आई रोमन वाले औखा वेला मेरे अल देखो भाई ओ मेरे अल अल्लाह तेरी जिंदगी दराज करे हजरत अबुल फजल अब्बास का ऐलान होया खैमे चली दियां धियां सुनिया मेरी मातमी नाल गल अली दियां नोहा सुनिया पर जिवें उस भैन सुनिया जड़ी असगर दे कोल रोमन वाले आबादी दी मौत दा सुनिया खुफियां को नहीं गई उस पासे दौड़ी है जिथे हुसैन टूटी हुई कमर दे हाथ सिर ते मातम दा पुलसा प्यो दे सामने आके आखी आई मैन माफ चा कर मंग बैठिया पानी दसया सरदार पूरा बंद सुनना ते मातम करना है रो के आखी मेरी प्यास ने तेरे कमर तरोड़ी है हे दिल विच दराद हजार आख्या किए जे जिंदा है ता वापस सड़ जा मेरे माशकिनो एक बार ते वादा केड़ा की दस रो के पैया दिए मैं ना पानी हर बंदा झोली फैलावे कबूलियत वेला कोई झोली खाली नहीं जाएगे खुदा नहीं खान ते रहम फरमावे हजरत दादमात मिया रोमन वाले जे प्यो दी गल लगे होया है शिमर लांती यो जी ऐलान कीता है जो प्यो धी नु गाजी दा लहना भूल गया है एक महीना नाच नाच के याद है हुन लुटनी है चादर आलिया दी जेड़ी रह गई है तन्हा हाथ कैन अपना मरहबा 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 बिरा बिरा दा सर झोली च पाया इंशाल्लाह झोली च बिरा न मरे सीने ते हाथ रखो जवानों नोए दी एक मुकाम देना रोंदा हो जांदा कोई नुकसान होवे बिरा बिरा दा मुंह चुमे चुम वीर दी मास शबीरे आके तेरी मात ने कमर में वाचो चुम बह जाओ चुम वीर दी मास शबीरे आके तेरी मात ने कमर नीवा छोड़ी नुआ पूरा सुने भाई बहादुर जवानों मैं चाहना हर बंदा मुकाम देवे जितना दर्दनाक नो है कोई आखे में न जावे चुम वीर दी मास शबीरे आखे तेरी मौत ने कमर नीवा छोड़ी तेरे को लहंदा वे
شاہ اٹھیا ویر نو گل نہ کیا تریا خالی مشک عالم چاہ کیا ودا جھنڈا سید بہ جا یار آؤ آؤ آجو مولا زندگی دراز کرے اللہ تھوڑی زندگی دراز فرماوے روندہ ہو جندہ کئی نقصان ہوئے علی دیاں دھیاں راضی ہوئے آخری اس تک مصرہ ہے وہ ضرور پڑھنا ہے جس سے مور علی دیاں دھیاں دے گھر دے مکان ہے بھائی بھی بانی دی حیثیت نال حاضر ہیں شاہ اٹھیا میں اپنی بہنہ کان پہ پڑھ دا شاہ اٹھیا ویر نو گل لا کے ٹریا خالی مشک عالم چاہ کے ودا جھن دے سید جا جاتے پاک سر کو حسین لاہا چھوڑی ماتمی جوانوں صرف حسین جھڑیا ہے کلا حسین نہیں جھڑیا خیمیاں بیچی منظر بڑھیا ہے روے زینب اپنا کھول کے سر آنکھیں چن دے اور میرا فکر نہ تو جھن جھن پاندہ ہے خاطر دے میں وطن دی تانگ لاہا چھوڑیا خدا درجات بلند کرے خان ذوالفقار خان دے اونا اگلا مصرع پڑیا کٹھے پھرانو حسین گل لایا نعیم دے جنازے تے میں نے وین یاد آیا پھرا دی داڑھی چمی ہے تڑپ کے حسین پیادہ ایک حسرت رہ گئی ہے کہڑی مولا تڑپ کے حسین آدھا ہے میں نو وطن ہوتے پہنچاویں ہاں رلے حسن دے قبر بناویں ایک تو ہاں